جڑا جاری و ساری یہ بڑی تیزی کے نال گزر رہا ہے اور یہ بڑیاں شانہ اور برکتہ والا مہینہ ہے اور رمضان المبارک دا مہینہ بھی بڑیاں عظمتہ اور شانہ والا اور برکتہ والا مہینہ ہے اور ماہ رمضان ایک نسبت کیوں حاصل ہے کہ مفسرین محققین فرماتے ہیں کہ اس ماہ رمضان المبارک دے اندر اللہ تعالیٰ نے اپنا قرآن نازل فرمایا اس لئے وہ مہینہ بڑیاں عظمتات رفعتہ والا ہے علماء فرماتے ہیں جس مہینے دے اندر قرآن اترے تھے وہ مہینہ بڑیاں شانہ تے عظمتہ والا اللہ بنا دیتا ہے تے جس مہینے دے اندر صاحب قرآن دنیا تے آئی کیونکہ اس بابرکت مہینے نو اور اس بابرکت مہینے دی 12 تاریخ کو میرے اور آپ دے کریم آقا علیہ السلام پوری کائنات لئی رحمت بن کے دنیا تے تشریف لے کے آئی گزشتہ جمعۃ المبارک کے اندر بھی کے باتاں سماعت کی دیا کہ کریم آقا علیہ السلام اس مہینے دے اندر دنیا دے اتے آ کے اللہ رب العزت نے اپنے محبوب کو بھیج کے دکھیاں دے دکھ دور کر کے اللہ تعالیٰ نے سارے
عوام الناس کو خوشحالیاں عطا فرما دیتیاں، اور بڑے ناقص عقیدہ والے لوگ بھی موجود ہیں کہ جڑے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی نبوت نو 40 سال تو بعد تسلیم کر دے نے، من دے نے کہ جدو کریم آقا علیہ الصلوۃ والسلام نے 40 سال تو بعد نبوت دا اعلان فرمایا ہے، وہ اس ویلے تو کریم آقا علیہ الصلوۃ والسلام نبوت نو مانتے نے، اس تو پہلے حضور نو نبی نہیں مانتے۔ کہ میں ایک طالب علم ہون دی حیثیت دے نال ان کو دعوت فکر دینا چاہنا کہ بے شک نبوت دا اعلان میرے اور آپ دے قریب آقا علیہ الصلوۃ والسلام نے اللہ تعالیٰ دے حکم دے مطابق 40 سال تو بعد فرمایا ہے، لیکن نبی ادو بھی نبی ہوتا ہے جدو ماں دی گود وچ بھی آ جاتا ہے، نبی ادو بھی نبی ہوتا ہے۔ اس کا مطلب یہ ہے کہ جنہیں 40 سال عمر تو بعد نبوت دا اعلان کیتا ہے تو ادو نبی بڑے نے، پہلے اس تو نبی نہیں سن۔ نانا کریم آقا علیہ الصلوۃ والسلام پہلے بھی نبی سن، لیکن 40 سال تو بعد جڑا آپ نے نبوت دا اعلان فرمایا نا، وہ اللہ تعالیٰ دے حکم دے مطابق 40 سال تو بعد نبوت دا اعلان فرمایا ہے، پہلے نبی سن۔ اور میں عرض کر چکیا کہ نبی ماں دی گود میں آ جاوے تے نبوت اس سے ویلے ہوتی شروع ہوتی ہے، اور اس بات دی دلیل دنیا دا کوئی عالم، کوئی خطیب، کوئی ادیب صرف انہوں نے جملیاں دے نال بیان کرے تھے، یہ نہیں سمجھنا کہ بس یہ جی انہوں نے دلیل ہے نا۔ تسی اللہ تعالیٰ دا قرآن پڑھ کے دیکھ لو، اللہ تعالیٰ قرآن دے اندر بھی بیان فرما رہا ہے۔ کس طرح جدوں حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ محترمہ، والدہ ماجدہ حضرت مریم سلام اللہ علیہا، جدو اللہ تعالیٰ نے بغیر باپ کو حضرت عیسیٰ علیہ السلام کو ماں دے بطن وچوں پیدا فرمایا، اس ویلے دے لوگ بھی الٹ باتاں کرنا شروع ہو گئے، کہنے لگے کہ اے مریم تیرا باپ بھی ایسا نہیں سی، تیری ماں بھی ایسی نہیں سی، تیرا کسی نال نکاح بھی نہیں ہویا، اے پتر جنوں تو جنم دیتا ہے، پیدا کیتا ہے۔ یعنی انہاں بڑیاں عجیب و غریب تنقیدہ تے گلہ کرنیاں شروع کی دیا، تے اللہ تعالیٰ نے فرمایا کہ اے میری بندی مریم جی رب العالمین، فرمایا تو نہیں بولنا، تو لب نہیں کھولنے، تو خاموش رہنا، تیریاں باتاں دا جواب میں رب ذوالجلال خود عطا فرماواں۔ پتہ چلیا جیڑے اپنے معاملات کو اللہ دے سپرد کر دیں، اللہ تعالیٰ پھر انہوں کمی کوئی نہیں آن دیتا، اللہ انہوں دولت نہیں دیتا، پھر اللہ وحدہ لا شریک خود اپنے پیاریاں دے خلاف باتاں کرنے والیاں نو، دشمنوں اللہ تعالیٰ خود قدرت دے جواب دے کے قیامت تک اللہ انہوں خاموش کروا دیتا ہے۔ جدو انہوں نے سوال کیتا المختصر اللہ تعالیٰ دے حکم دے مطابق حضرت عیسیٰ علیہ السلام بچپن دی عمر ہے، اور انہاں ایام دے اندر جس وقت حضرت عیسیٰ علیہ السلام دی ذات دے اوپر انہوں نے تبرہ کرنا، تانے بازی کرنا اور اونچیاں نیچیاں گلاں کرنیاں شروع کی دیا، تو پھر حضرت عیسیٰ علیہ السلام کو اللہ نے حکم دیتا کہ اے عیسیٰ اپنی
ماں دی پاکی دی گواہی تو خود پنگوڑے میں لیٹ کے انہاں لوگوں کو عطا فرما دی سبحان اللہ تے پھر اللہ دا قرآن گواہی حضرت عیسیٰ علیہ السلام نے جڑے جملے اس وقت ماں دی پاکی وچ بیان فرمائی اللہ کو وہ جملے انہیں پسند آئے اللہ نے انہاں جملیاں کو بھی قرآن دے جملے بنا کے قیامت تک جاری و ساری فرما دیتا پڑھئے جی اللہ دا قرآن محبت نہ بولو سبحان اللہ او یار سنو جڑے ویلے جناب عیسیٰ علیہ السلام اللہ نے حکم دیتا کہ عیسیٰ تسی انہاں دی باتاں دا جواب دو حضرت عیسیٰ علیہ السلام فرمان لگے قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیّا حضرت عیسیٰ علیہ السلام فرمان لگے اے لوگوں سنو میں اللہ دا بندہ قال انی عبد اللہ فرمایا میں اللہ دا بندہ آتانی الکتاب فرمایا میں کتاب بھی لے کے آیا وجعلنی نبیّا فرمایا نبوت دا تاج بھی لے کے آیا جناب عیسیٰ علیہ السلام پیدا ہوندے آئی بول کے گواہی دیندے نے لوگوں سنو میں اللہ دا بندہ فرمایا آتانی الکتاب میں اللہ نے مینوں کتاب بھی دے کے بھیجی ہے وجعلنی نبیّا فرمایا نبوت دا تاج دے کے بھی بھیجے آئے امام الانبیاء دے غلاموں سنو انہاں جملیاں نو سن کے اپنے دلاں دے اندر اتار لیا جے عیسیٰ علیہ السلام کون نے مریم دے پتر نے میرے اور آپ نے کریم آقا علیہ السلام تو پہلے نبوت تے کتاب لے کے آئے نے کون جناب عیسیٰ علیہ السلام اے او عیسیٰ علیہ السلام نے جنہاں نے اپنے حواریوں اکٹھے کر کے بار بار خبراں دتیاں بار بار بشارتاں دتیاں کیڑیاں مبشراً برسول یأتی من بعد اسمہ احمد فرمایا لوگوں میرے تو بعد ایک ایسا اللہ دا رسول آوے گا او جیدہ نام نامی اسم گرامی احمد ہوئے گا کون عیسیٰ جن میرے تے توڑے کریم آقا دیاں بار بار خبراں دیتیاں تذکرے دیت کیتے کلے عیسیٰ علیہ السلام ہی نہیں حضرت آدم علیہ السلام تو لے کے عیسیٰ روح اللہ تک جننے بھی نبی آئے نے اللہ نے فرمایا جاؤ تسی زمین تے پھیل جاؤ بار بار اللہ نے نبیاں دا نزول فرمایا یا اللہ ساڈی ڈیوٹی کی ہے میں عشق دے بیڑے وچ داخل ہو کے عرض کراں کہ اے کوئی جواب آئے گا اللہ نے فرمایا میرے نبیوں میرے رسولوں جی مولا فرمایا تسی جا کے میرے یار دی آمد دے تذکرے کرنے نے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ
ہاؤ سنو سنو توجہ نال جملے سارے نبی کملی والے آقا دے آن دیا خوش خبریاں دے دے رہے نبی آن والے نبی آن والا ہے او اے خبرہ دے دے رہے اسی اے کہہ رہے ہیں او نبی آ گیا ہے فرق صرف میں انہوں نے کیا آنا ہے ہن اسی کہہ رہے ہیں او سونا آ گیا ہے او لجپال نبی آ گیا ہے جدے آن دیا دعاواں بیت اللہ دیا دیواراں بنا کے اللہ دا خلیل بھی کردا رہا ہے آمین اسماعیل کہتے رہے عیسیٰ بھی اپنے حواریوں نو کہتے رہے کہ لوگوں سنو قریب میرے تو بعد سونا آن والا ہے جدے آن دیا خبراں حضرت آدم تو لے کے آخر نبی تک میں دے رہا ہماری بول کے کہنے لگے اے اللہ دے پیارے پیغمبر عیسیٰ علیہ السلام اللہ نے تو ہمیں بڑیاں شان عطا کی ہیں جیڑا پدیشی طور تے نبی نہ ہوئے او دے اکھاں تے ہاتھ پھیرو اللہ اکھاں دا چانن عطا فرما دینا ہے جیڑا کوڑ دا مریض ہوئے او دے جسم تے اپنا ہاتھ پھیرو اللہ او دے کوڑ دے مرض نو دور فرما دینا ہے مٹی دی بنی مورت نو پھوک مارو اللہ او دے وچ جان پیدا فرما دینا ہے ہماری بول کے کہتے ہیں اللہ نے تو انہوں بڑیاں شانہ عطا کی دیئے نبی نے انہوں اکھاں دی روشنی عطا فرما دینے ہو کوڑ دے مریضاں دا مرض دور کر دینے ہو مردے زندہ کر دینے ہو تے جس نبی دے آم دے تذکرے تسی پہ کرنے ہو جنہیں توڑے تو بعد آنے کیا یو دیا شانہ توڑے نہ لوگی زیادہ نے حضرت عیسیٰ علیہ السلام مسکرا کے فرمایا ہماریو تسی شانہ دی زیادہ خون دی بات پہ کرنے ہو اگر میں عیسیٰ علیہ السلام دے ہندیا اور شانہ والا رسول آ جاوے میں اس نبی دے نالین جھوٹے دے تسمے بندن دی سعادت میں نو مل جائے میں مریم دا پتر اونا دے جھوٹیاں دے تسمے بن کے بھی اپنے مقدران تے ناز کروں گا تکبیر رسالت فرمایا میرے تسمے بھی بنن دی سعادت مل جائے میں تسمے بن کے بھی مقدران تے ناز کراں گا آؤ میں بات بھی عرض کرتا سا عیسیٰ علیہ السلام حضرت مریم دے پتر نے بڑے شانہ والے نبی نے حجت میرے تے توڑے کریم آقا علیہ السلام دے مقتدی نے حضور دے مقتدی کے نو کیا جاندہ ہے جیڑا امام دے پچھے کھلو کے نماز پڑھنے والا ہوئے انہیں سوال آتا دل وچ عیسیٰ تے پہلے چلے گئے اللہ نے زندہ آسمانہ تے اٹھا لیا حضور بعد میں چاہے مقتدی کیویں بنے میں گیا تو میرا آج دی تاریخ پڑھ کے ویکھ لو حضور نے مسجد اقصی دے اندر امامت فرمائی 1,40,000 نبی پیچھے کھلو کے صفہ بن کے حضور دے مقتدی بن کے نماز ادا کی تھی او دے وچ عیسیٰ علیہ السلام بھی نے عیسیٰ نے پیچھے نماز پڑھ کے دسیا امام اگے ہونا ہے مقتدی پیچھے ہونا ہے آمینہ دا لال امام ہے میں تے سارے نبی تے رسول مقتدیاں ہن ہووے حضور دا مقتدی ماں تے الزام لگے او بول کے
ہی جاندا ہے پیدا ہوندیا کہ میں اللہ دا بندہ کتاب بھی لے کے آیا نبوت دا تاج بھی لے کے آیا کسی کہنے چلو جے مقتدی ہوئے حضور دے نالین دے تسمے بنن کے مقدرہ تے ناز کرن والا ہوئے او دا نام عیسیٰ روح اللہ ہوئے جے او جان دے تے پھر جڑا حبیب اللہ ہے او کیوں نہیں جاندا او بھی جان دے بس حضور نے فرمایا میں نبوت دا اعلان اللہ دے حکم دے مطابق 40 سال تو بعد کیتا ہے نبوت دیاں شاناں اے تے اللہ نے مینوں پیدا ہوندیاں عطا فرمائیاں سن پیدا ہوئے سرما بھی پیا ہوئے کریم آقا علیہ السلام آپ دیاں اکھاں تے مازاگ والا کجل بھی پیا ہوئے غسل بھی دیتا ہوئے میری سواری بھی ساریاں نالوں ماڑی ہے فرماندیاں نے میرے حالات بھی ساریاں نالوں ماڑے نے المختصر میں عرض کردہ چلا کریم آقا علیہ السلام اما حلیمہ نے جڑے ویلے تنگوڑے چلے کیا ویکھیا حضور علیہ السلام 3 طرح دا ذکر آندا ہے کالے کمبل وچ لیٹے ہوئے نے یا سرخ یا سفید کمبل وچ لیٹے ہوئے نے فرماندیاں نے جدوں میں قریب ہو کے پنگوڑے وچوں کریم آقا علیہ السلام نو ویکھن دا ارادہ کیتا فرماندیاں نے جدوں میں کمبل ہٹایا فرماندیاں نے میری نظر فتوحا والے چہرے تے لگی مازاگ والے نینا تے لگی مینوں انج لگدا ہے جویں آسماناں دا سورج تے چند اتر کے آمینہ دے ویڑے وچ آ گیا مختصر اجازت لئی آمینہ مینوں اجازت دے دے میں تیرا لال لے چلیاں تے سیدہ آمینہ بول کے کی گلیاں نے اے حلیمہ تو لے جائیں میرے لال نو 2 پل تے مینوں کھڑا لین دے آؤ سنو توجہ دے نال اما حلیمہ کہدیاں نے جدوں میں اپنے شہزادے نوں سیدہ آمینہ دے نور نظر لختے جگر نوں لے کے چل دی فرماندیاں نے جدوں میں اپنے قبیلہ بنو سعد وچ پہنچی کہدیاں نے قید سالی سی ہر طرف سبزے دا نام و نشان کوئی نہیں خشک سالی پئی ہوئی ہے جدوں کونین دے والی دی آمد قبیلہ بنو سعد دی سرزمین تے ہوئی فرماندیاں نے میں پہلا معاملہ ویکھیا اللہ نے ساری خشک سالی نو دور کر کے ہریالی کر دیتا ہے فرماندیاں نے میری اونٹنی ماڑی سی طاقتور بن گئی شہزور بن گئی پہلے ٹریا نہیں سی جاندا جدوں میں کملی والے آقا نو بٹھا لیا فرماندیاں نے
जाना हुण तू सवारी नवीं ले लईए लगदा सवारी बदल लईए जदी वजह दे नाल तू साडे तो अगे निकल गई है लगन भी नहीं देती अम्मा गलीमा बोल के कहदियां ने सहेलियो मैं सवारी नहीं बदली पर सवार बदल लिया है सवार बदल लिया है अम्मा खलीमा कहती है मैं जदों सोने नूं लैके अपने कक्खां दी कुल्ली विच दाखल होई अल्लाह ने कक्खां दी कुल्ली नूं अर्श बना दिता फरमांदियां ने रात दा हनेरा आउंदा है हर पासे हनेरा ही हनेरा है पर वाहद मेरी कक्खां दी कुल्ली अल्लाह ने इंज दी कर दित्ती सारी रात चानन नाल जगमगांदी है आंडना गवांडना कहदियां ने खलीमा बड़ी अमीर हो गई है साडे कोल थोड़ी देर लई दीवा बालन लई तेल दी जरूरत होंदी है साडे कोल तेल खरीदण लई पैसे नहीं असी वेंदे आ तेरी कुल्ली विच सारी सारी रात दीवा बलदा है हलीमा तू बड़ी अमीर हो गई है इतना तेल कित्थों ले लिया अम्मा हलीमा बोल के कहदियां मेरी सहेलियों मैनू अल्लाह दी इज्जत दी कसम है मैं कोई चिराग या दीवा नहीं बालदी तेल नहीं खरीददी जदों दा सोना मेरे वेले विच आया है वो सारे दीवियां नूं चानन देण वाला जदों मेरी कच्ची जही कुल्ली विच आया है ओदे नूर नाल सारी रात मेरी कुल्ली जगमगांदी रहंदी है फरमाया ए सोने दे नूर दा कमाल है और जदों कबीला बनु साद दे अंदर हजूर दी तशरीफ आवरी हुई सारियां गलियां सारा कबीला सारा मोहल्ला खुशबूआं नाल मुअत्तर हो गया अंबर मुश्क कस्तूरी दियां खुशबूआं आंदियां ने सारियां सहेलियां कहदियां ने नी वेखो ए खुशबूआं तुसीं भी महसूस पईयां करदियां हो ओ कहदियां ने करदी ते मैं भी आ पर पता नहीं चलदा खुशबूआं दे फुल्ले कित्थों आंदे ने एक सहेली बोल के कहदी है टुरो जाके हलीमा नूं मिलने आ ओदे नाल गल करने आ ओ टुरदियां टुरदियां जदों अम्मा खलीमा दे घर वल चलियां जिवें जिवें करीब चलदियां जा रहियां ने खुशबूआं दे फुल्ले वधदे आ रहे ने हुण जदों अम्मा खलीमा दे वेड़े विच कदम रखिया कहदियां ने नी हलीमा ए खुशबूआं ने सानू भी मुअत्तर कर दिता है पर तेरे घर विचों ते ज्यादा ही आंदी है अम्मा खलीमा ने फौरन कमली वाले नूं गोद विच उठाया उठा के कहदियां ने खुशबूआं क्यों ना आउण ओए खुशबूआं दा वारस मेरे वेड़े विच आ गया है नारा तकबीर नारा रिसालत नारा हैदरी ताजदारे खत्म नबूवत जिंदाबाद ताजदारे खत्म नबूवत जिंदाबाद लब्बैक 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 फरमाया हलीमा सैयदा हलीमा फरमांदियां ने खुशबूआं दा वारस खुशबूआं दा मम्मा मेरे घर विच आ गया है और सुनो अगले जुमले तवज्जो नाल समात करया जी सोना आया अम्मा हलीमा कहदियां ने कहत सालियां मुक गईयां भुखां दूर हो गईयां फरमांदियां ने हर घर विच रिज़्क दियां फरमांदियां आ गईयां हर पासे हरियाली हरियाली आ गई जेड़े जानवर दुध नहीं सन पींदे जेड़े जानवर दुध नहीं सन दिंदे अल्लाह ने उन्हां नूं इन्ना दुध अता कर दिता घरां दे बर्तन मुक जाने दुध नहीं मुकना फरमाया जेड़े जानवर सुके सन भुख हरियाली ना मिलण दी वजह दे नाल कमजोर ते लागर हो गए सन उन्हां ते अल्लाह ने इन्नी चर्बी झाड़ दित्ती इंज लगदा है जिवें हुणे
پھٹ جانا ہے اللہ نے انہوں نے بھی طاقت عطا فرما دیتی اللہ دی ذات نے انہوں نے بھی فضل فرما دیتا کیوں کہ جتھے سونے دے پیر لگ گئے میں اوتے تنگیاں دور کر کے آسانیاں پیدا کر دتیاں نے یہ تے تنگیاں دور کیتیاں وسلام علیہ یوم ولد ویوم یموت ویوم یبعث حیا اللہ نے عیسیٰ علیہ السلام دی پیدائش میں فرمایا عیسیٰ دے پیدا ہون والے دن تے بھی سلام ہے فرمایا پھر دنیا تے جان لگیاں بھی او دے تے سلام ہے دوبارہ زندہ کر کے اٹھان لگیاں پھر او دے تے سلام ہے یا اللہ جناب عیسیٰ دی پیدائش دا ویلا ہوئے دنیا تو جان دا ویلا ہوئے پھر دوبارہ اٹھان دا ویلا ہوئے سلام بھیجنا ہے یا اللہ اتے عیسیٰ دی شان ہے کملی والے آقا دا کی مقام ہے فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد فرمایا جتھے میرے مصطفیٰ دے قدم لگ گئے میں اس زمین دی قسم ہے فرمایا میں اس شہر مکہ دی بھی قسم ہے جتھے رسول اللہ دے قدم لگ جان اللہ قرآن میں چھٹیاں قسمیں اٹھا دیتا ہے جے قدم لگے قسمیں اٹھا کے شان بلند کر دیتا ہے تے اوتے قید سالیاں کیوں نہیں دور کر سکدا اما غلیمہ کہدیاں نے جدو سونا میرے بیڑے وچ رحمت بن کے آیا فرما دیا نے کسی دا بھی کوئی جانور بیمار ہونا یا کسی دے گھر دا فرد بھی کوئی بیمار ہونا فرما دیا نے انہوں نے اس جانور یا اپنے بچے نو لے کے میرے بیڑے وچ آ جانا آ کے کہنا نہیں حلیمہ اے بیماری ہے اے تکلیف اسی تیرے بیڑے چل کے آ گئیاں حلیمہ نے فرمانا نہیں سنے لیو میں کوئی طبیب تے نہیں میرا بیڑا کوئی ڈاکٹران دا بیڑا تے نہیں جتے تسی یہ بیمار جانور یا بچہ لے کے آگئے ہو انہوں نے بول کے کہنا حلیمہ ایسی جان دیا ماں تو ڈاکٹر بھی نہیں طبیب بھی نہیں فرمایا جے تسی جان لیا پھر لے کے کیوں آیا ہو انہوں نے بول کے کہنا تو طبیب نہیں تو ڈاکٹر نہیں پر جڑا تیرے بیڑے بچے آیا ہے وہ جگ دا طبیب بن کے آیا ہے فرما دیا نے جدے اور ناظرہ مینوں اے جملے بیان کرنے میں اپنے سونے نو اٹھانا پیارے محمد صلی اللہ علیہ وسلم دا ید اللہ والا سونا جی ہاتھ او دے درد والی جگہ تے رکھنا حضور دا ہاتھ لگن دی دیر اللہ نے انہاں نو شفا عطا فرما دینیاں او دے دکھ مک جانے او دیاں تکلیفاں مک جانیاں سنو حضرت شیما میرے رب دے کریم آقا علیہ السلام دی رضائی پین آپ فرما دیاں نے جڑے ویلے سونے نے آ کے چار چفیرے کرم فرما دیتے کہتیاں نے میں ایک دن گھر وچوں باہر نکلی میں ویکھیا ایک ضعیف العمر سفید داڑھی والا بابا باہر بہ کے زارو قطار پہ آوندا ہے میں کولوں دی گزری میں کیا بابا جی تانوں کس چیز نے رلایا ہے بابا بول کے کہندا بیٹی جا تو چلی جا تو پوچھ کے کی کر لینا ہے تو کیڑا میرے دکھ نو ونڈ لینا ہے حضرت شیما کہندیاں نے بابا ایک باری بول تے صحیح بے شک میں تیرے دکھ دور نہیں کر سکتی فرمایا پترا جے دور نہیں کر سکتی پوچھ کے کی کران گی پوچھ کے تو کی دا حل نکالے گی حضرت شیما کہندیاں نے بابا تینوں اے ہوئی طلاع دینا تو رونا چپ کر
कर जा मुस्कुरा क्योंकि जग दे रोंदियां हसान वाला मेरा वीर मुहम्मद साडे बेड़े विच आ गया है। उन्हें क्या बेटी की पई कहनी? उन्हें क्या जी बाबा तुसीं दसो तुहाडी मुश्किल की है, किस चीज की वजह तो तुसी रोए हो? हजरत शीमा दे जुमले सुन के ओ ज़ईफ़ उमर बाबा बोल के कहता बेटी मेरा एक ऊंट है अरबी नस्ल दा, मैं उन्हें अपनी औलाद दी तरह पालिया तो पछाण दा ख्याल भी रखिया है, ओदे नाल मैं बड़ा प्यार करना बड़े लाडा नाल पालिया है। अरबी नस्ल दा बड़ा महंगा तरीन ऊंट है, ओ बीमार हो गया है, मैं बड़िया बड़िया तबीबा को इलाज करवाया है, बाबा जी ऊंट ठीक नहीं पिया होता। बाबा कहता हाँ बेटी ऊंट ठीक नहीं पिया होता, बड़िया बड़िया दुआवां लईयां ने। हजरत शीमा बोल के कहदियां ने बाबा जी परेशानी दूर कर दियो, अपने गम दूर कर दियो, ठहरो मैं हुणे वापस आनी आ। बाबा कहना बेटी की पई कहनी है? उन्हें क्या बाबा जी थोड़ा जिहा इंतजार करो, मेरे जान ते आन दी देर शफा विच देर नहीं लगेगी। हजरत शीमा घर गईयां, घर जाके प्याले विच पानी पाया, पिया ने पानी प्याले विच पा के पानी दा प्याला हाथ विच फड़िया, हाथ विच फड़ के अपने वीर मुहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जिथे लेटे ने कोल चलियां गईयां, जाके अपने वीर दा हाथ फड़िया, हाथ फड़ के पहले बोसा दिता, हाथ नू चुमिया, किस हाथ नू जिन्नू अल्लाह फरमांदा यदुल्लाह फौका ऐदीहिम, जिहदे हाथ नू अल्लाह अपना हाथ कहंदा है। आओ सुनो हजरत शीमा ने रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा हाथ फड़िया, हाथ फड़ के चुमिया, डबो के वीर दा हाथ उसे जगह ते रखिया, जल्दी ना पानी दा प्याला लेके घरों निकल गईया, निकल के जाके बाबे नू आखिया बाबा जी एलो मैं तुहाडे बीमार ऊंट दी दवाई लेके आ गईया, मैं ऊंट दी बीमारी दा इलाज लेके आ गईया। बाबा कहता बेटी की करा? फरमाया ए पानी जाके ऊंट नू पिला दियो, ओदे जिस्म ते छिड़क दियो। बाबे ने जल्दी दे नाल जाके पानी दा प्याला फड़िया, पानी दा प्याला फड़ के ऊंट नू पिलाया, ओदे जिस्म ते पानी छिड़किया, ऊंट दे पानी पीण ते जिस्म ते नाल लगन दी देर बाबा कहता है मेरा ऊंट अज उठ के खड़ा हो गया जिवें अज तक के ते बीमारी कोई नहीं आई। ताजदारे खत्मे नबूवत जिंदाबाद, ताजदारे खत्मे नबूवत जिंदाबाद। आओ सुनो अम्मा हलीमा दी बेटी हजरत शीमा के दिया ने जदों ओदा ऊंट तंदुरुस्त होया, बुजुर्ग दे वजूद विच भी जान आ गई, अखां दी उदासी जिस्म दी बेचैनी मुक गई, ओनू सकून मिल गया ते कहंदा बेटी तू मेरे ते बड़ा एहसान कीता, मैं बड़े बड़े तबीबां कोलों इलाज करवाया, मेरे ऊंट नू आराम नहीं आया, दस दे सही पानी विच हिकमत की है। हजरत शीमा बोल के कहदियां ने बाबा
कखां दी कुल्ली नूं लखां दा बना दिता है, उन्हें अर्श बना दिता है। बाबा तेरा ते ऊंठे कोई भी बीमार होवे भावे इंसान या जानवर है, ओ जदों साडे वेड़े विच आउंदे ने मेरी मां सोने दा हाथ ओदी तकलीफ वाली जगह ते रख देंदी है, अल्लाह शिफा अता फरमा देंदा है। उन्हां कहा बाबा एक कमाल है। बाबे ने जेड़े वेले ने जुमले सुने फरमाया बेटी तू मेरे ते बड़ा एहसान कीता है, ओदे बदले मैं तेनू कुछ नजराना देना चाहना, तोहफा देना चाहना, कीमत नहीं बस नजराना देना चाहना। हजरत शीमा नू उस बुजुर्ग ने तोहफे विच बड़ियां बकरियां अता कीतियां। उन्हें क्या बेटी मेरी तरफों तोहफे कबूल कर ले, ए नजराना है। हजरत शीमा बकरियां लैके जदों अपने वेड़े विच आईयां, हजरत हलीमा बोल के कहंदियां ने बेटी ए बकरियां अचानक तेरे कोल किवें आई है? हजरत शीमा ने सारा वाकया बयान कीता। हजरत हलीमा मुस्कुरान लग पईयां, फरमाया बेटी सारियां बातां ठीक ने पर सब बकरियां नहीं रखनियां, जा वापस लेके चली जा, उस बुजुर्ग नू बकरियां दे दे। अम्मा जान उन्हें नजराना ही दिता है, मैं जेड़ा मंगिया सन उन्हें अपनी खुशी नाल दे दी है। फरमाया बेटी मैं जाननी